الرحیم انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ رحیم رحمان مالک ذکر پاک دی عزت اور عظمت دا صدقہ علی والیاں دی حفاظت فرما۔ سخی حسین بادشاہ دی عزت دا صدقہ علی والیاں دی اولاد دے بخت مقدر نیک فرما۔ رحیم رحمان مالک اس بارگاہ نو، اس بارگاہ دی بنیاد رکھن والے خاندان نو، اس دھرتی تے رہن والے عزاداراں نو آباد اور سلامت فرما۔ قبر جان تو پہلے ہر عزادار نو زیارت کربلا نصیب فرما۔ مالک اور رزق عطا فرماؤ جڑا رزق تواڈے پاک ذکر وچ کم آوے، او اولاد عطا فرماؤ جڑی اولاد تواڈے پاک مشن وچ کم آوے، او زبان قبر وچ لڑکھڑائے نہیں جس زبان تے علی حق دی صدا ہے، او ہاتھ کی صدا محتاج نہ ہوئے جڑا ہاتھ لبیک یا حسین واسطے بلند ہوندا ہے، وہ زندگیاں سلامت رہن جڑیاں زندگیاں وقف ہیں ولایت امیر المومنین واسطے۔ آمین لازمی آکھنا۔ میرا اللہ آخری سانس تک علی ولی اللہ تے قائم رہن دی توفیق عطا فرما۔ میرے نہایت واجب المقام بزرگاں بھائیاں دا اے پرخلوص اہتمام، خرچ اخراجات، اظہار مودت، اجر رسالت، نماز عشق، سجدہ ذکر، مالکہ باب حتہ، عقیلہ بنی ہاشم، موسنہ توحید و رسالت و ولایت، عالمہ غیر معلمہ، صدیقۃ الکبریٰ، وجہ عصمت، ملکہ شریعت، مالکہ کن فیکون، خالق نہج البلاغہ امام دے اسم مولا دی زینت بی بی، اپنی پاک بارگاہ وچ قبول و منظور فرما۔ جیندہ جیندہ دل ہے بار میں مالک دا ظہور جلد ہو جائے، سونی زبان نال سونی صلوات۔ اجازت ہے حضور، اجازت ہے کہ الحمدللہ وعدہ وفا ہو گیا، حکم دی تعمیل ہو گئی، اپنے مالک تے ماتمیاں دی زیارت ہو گئی، پاک فہرست وچ میں حقیر دا نام درج ہو گیا۔ اگ مٹی پانی ہوا نال بنی ہوئی مخلوق ان ہستیاں دا کما حق کو ہو ذکر نہیں کر سکتی جن ہستیاں دے قصیدے دا نام قرآن ہے، ذاکر دا نام اللہ ہے۔ انسان ان ہستیاں دی کتنی کو تعریف کرے گا جن ہستیاں دے ویڑے دے رسم و رواج دا نام شریعت ہے۔ حبیب رضا ان ہستیاں دے اسم مولا تے کما حق کو ہو تلاوت نہیں کر سکتا جن ہستیاں دے گھر دے جھاڑو دا نام یطہرکم تطہیرا۔ نماز عشق ہے، ہر بندہ اپنے اپنے رنگ ڈھنگ نال ادا کر رہے، مولا صاحب دی قبول فرمائے۔ بہت چھوٹا طالب علم ہون دی حیثیت نال میں عزاداران کریم کربلا نو اپنا سبق سنانا چاہنا۔ جیسی نیت ویسی مراد، جیسا کاسا ویسی خیرات۔ جویں دی نیت ہوئے گی اویں دی مراد ہوئے گی، جویں دا ہتھاں تے کاسا ہوئے گا اویں دی خیرات ہوئے گی۔ نیت بلند ہائی تے مہاراج البحرین دے طاہر تے طیب موتیاں فرمایا سلمان ساڈا نان ہے۔ نیت بلند ہائی کائنات دے وارثاں فرمایا بلال ساڈا نان ہے۔
نیت بلند ہائی تے اولاد بطول فرمایا فضا ساڈی ماں ہے. جیسا کاسا ویسی خیرات. جویں دا طاہر طیب سچا سچا سوہنا کاسا ہوئے گا وہ دے مطابق خیرات ہوئی. 13 رجب المرجب جوف کعبہ ظہور امیر المومنین کائنات سوالی کعبے دے ہتھاں وچ کاسا. سبحان اللہ بھائی سبحان اللہ. کیا کہنے بھائی توڑے سنن دے. کعبے دے ہتھاں وچ کاسا. کعبے دے ہتھاں وچ کاسا ویکھن تو بعد علی بادشاہ دی پاک اما خیرات دے کے کعبے نو قبلہ بنا دیتا. ان ہتھاں نو سلام ہے حبیب رضا دا. ان ہتھاں نو سلام ہے میرا. سارے بولو. خیرات دے کے کعبے نو قبلہ بنا دیتا. جیسا کاسا ویسی خیرات. 10 محرم الحرام دشت کربلا نواب کربلا نے ہور دے ہتھاں تے کاسا ویکھیا. شاباش. کیا کہنے. مہربانی بھائی جان. بھائی سمندر میں توڑے تک پہنچان لگا. جناب ہور دے ہتھاں تے کاسا ویکھن تو بعد بطول دے لاجپال پتر نے یزید دی فوج دے سالار نو علیہ السلام کر دیتا. علیہ السلام کر دیتا. یزید دی فوج دے سالار نو علیہ السلام کر دیتا. 2 جملے پڑھ کے میں قصیدہ پڑھنا چاہنا. اور پہلا قصیدہ ہی میرا دل ہے کہ جو بانیان دا حکم ہے اس دی تعمیل ہو جائے. گہرائی کہاں کتنی کہاں کتنا ہے پانی دریا ہی بتائے گا سمندر کی کہانی. کر لو میری بات اگر یاد زبانی الفاظ بتائیں گے تمہیں آپ معانی. ریت کو سمجھنا ہے تو سلطان کو سمجھو گردین سمجھنا ہے تو عمران کو سمجھو. آباد رہو سلامت رہو. گردین سمجھنا ہے تو عمران کو سمجھو. کون عمران؟ کون ابو طالب؟ حیدر کا پدر ام نبی وارث ہاشم. توجہ ہے بھجن. حیدر کا پدر ام نبی وارث ہاشم. تو کہتا ہے عمران مسلمان نہیں ہے. اس دین پہ اس مذہب ملعون پہ لعنت جس دین میں مروان ہے عمران نہیں ہے. جیو سارے بولو حیدری. قرآن حکیم لا ریب کتاب 3 سپارہ. اللہ بادشاہ فرمایا الم یجد کا یتیمن فاوا. اے ابو طالب میرے مدثر یاسین توہانو آغوش عصمت اسا عطا نہیں کی تھی. او میں اللہ عطا کی تھی. میرے محمد نو تسا نہیں پالیا میں اللہ پالے.
یعنی قرآن چ سرکار عمران دے فعل نو اللہ بادشاہ اپنا فعل قرار دیتا ہے. ایک کام تسا نہیں کیتا، ایک کام میں کیتا ہے. 5 بندے پیغام نال لے جان، انہاں دی جُتی نو سلام. میرے عزیزو، بزرگو، نوجوان بھائیو، نہایت لائق احترام سامعین، اللہ بادشاہ نے قرآن حکیم وچ اے گل کر کے قیامت تک کون والی مخلوق نو دس دیتا کہ اگر میں اللہ زمین تے آ کے محمد نو پالدا تے میں بھی انجی پالنا سی جی میں ابو طالب پالے. آئے ہائے آئے ہائے، میں بھی انجی پالنا سی جی میں ابو طالب پالے. آخری جملہ تے قصیدہ. ایک بندے سوال کیتا 6ویں تاجدار توحید تے، مولا توڑا فرمان ہے کوئی بھی زمانہ حجت تو خالی نہیں. حجت ہے، زمانہ ہے. آج اگر زمین کھڑی ہے، آسمان کھڑا ہے، بار میں مولا دی وجہ تو کھڑا ہے. حجت خدا ہے تے مخلوق دی سانس چل رہی ہے. جی ایک صلوات ہوئے سرکار دی ذات. لو جی میرے بہت پیارے بھائی، بہت لائق احترام بھائی، بسم اللہ بابا جی، بہت ہی اچھے میرے مالک دے مدح خان، ذاکر بہت اچھے، انسان اس تو بھی اچھے، ماتمی بہت اچھے، جناب علی رضا کھوکھر صاحب. مالک پاک زبان تاثیر عطا فرمان، زندگی ہوئے، نسلاں دی خیر ہوئے، بہت بڑے باپ دے عظیم بیٹے. میں سبق سناواں جی. بسم اللہ بسم اللہ سیدہ مولا تساں فرمایا ہے کہ حجت تو بغیر کوئی شے نہیں. بادشاہ میرا سوال، میری گزارش ہے، حضرت عیسیٰ علیہ السلام تو بعد توڑے پاک نانا پاک مصطفیٰ تو پہلے کیڑی ہستی کائنات تے حجت سی جہاں صدقہ اللہ دی کائنات کھڑی رہی. 6ویں بادشاہ فرمایا جہاں صدقہ اللہ دی کائنات کھڑی رہی، اس دور دی حجت دا نام ہے میرا دادا ابو طالب. توجہ ہے؟ قصیدہ میں تو انہوں سنان لگا جس قصیدے دی وجہ نال سرکار ابو طالب دی پاک اولاد نے میں غریب دی نسلہ تے کرم نوازی فرمائی، جس وجہ تو میرے مالک نے تمغائے نشان ابو طالب عطا فرمایا. علم یجد کا یتیمن فاوا. اس نو سامنے رکھ کے تو میں پڑھنا ذرا مٹھا مٹھا ہی ہے، الفاظ تے غور ہوئے. اجازت ہے میں پڑھا جی؟ ہاں کیا دین پر حضور کے احسان کم ہوئے، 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 کیا دین پر حضور کے احسان کم ہوئے،
ہوئے بھئی توڑے کیا کہنا یقین کرو حق ادا کیتا تسا سنن دا بسم اللہ بابا تابدار کیا دین پر حضور کے احسان کم ہوئے کیا دین پر حضور کے احسان کم ہوئے خود یہ خدا نے کہہ دیا عمران ہم ہوئے کیا دین پر حضور سرکار ابو طالب بادشاہ فرمایا ہم ہی خدا کے دین کی فصل بہار ہے زندہ باد بھائی زندہ باد ہم ہی خدا کے دین کی فصل بہار ہے ہم وجہ ذوالجلال کا حسن و نکھار ہے ہم وجہ ذوالجلال کا حسن و نکھار ہے ایمان کل سے پوچھ لو ایمان ہم ہوئے سبحان اللہ ایمان کل سے پوچھ لو ایمان ہم ہوئے بھائی علی رضا جی بسم اللہ شیر تحفہ دینے لگا بسم اللہ میں ہاتھ جوڑ کر اس کی دی مالک سڑیاں گناہگار رکھاں تو نہیں ویکھ سکدیاں کیونکہ تہاڈا نور او نور ہے جڑا موسیٰ جیسا نبی نہیں برداشت کر سکتا اگر زمین اپنی جگہ تے قائم تواڈی نال آئندہ صدقہ پہاڑ اپنی جگہ تے نصب تواڈی نال آئندہ صدقہ سورج چند ستارے ہیں ضیاء موجود تواڈی نال آئندہ صدقہ مالک اگر اج ساڈے دلاں وچوں علی ولی اللہ دی صدا بلند ہو رہی ہے تواڈی محنت دا ثمر ہے نہ اس دی حمد دا کنارہ نہ تواڈی شان دی کو حد جویں او آپ لا ریب ایویں تسی بے عیب میرے مولا سارے عزادار پہ پچھ دن مزید ارشاد فرماؤ اللہ بادشاہ نے تون کیڑیاں کیڑیاں عزتاں عطا فرمائیاں کیڑیاں کیڑیاں شاناں نال نوازیا کیڑے کیڑے منصب تے فائز فرمایا اس دھرتی دے غیرت مند واسیوں نگہبان رسالت سید عرب ابو الایمان نور الہی والد کل ایمان رب الارباب سرکار عمران زبان عصمت و طہارت نال زیر لا مسکرا کے جواب دے کے تے گل کڑی آکھیے ہم بولتے ہیں شبری پہ حجاب میں زندہ باد علی والے زندہ باد علی والے ہم بولتے ہیں چھپے ہوئے ہیں خدا کی کتاب میں سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ہم بولتے ہیں شبری پہ حجاب میں ہم ہی چھپے ہوئے خدا کی کتاب میں ہم ہی چھپے ہوئے ہیں خدا کی کتاب میں قاری خدا ہے جس کا وہ قرآن ہم ہوئے کیا دین پر سنجیو تو سنجیو بابا مہربانیاں حضور جی مہربانی صحیح
میں اس کریم کو لفظوں میں کیا بیان کروں؟ ابو تراب پہ جس کی تعظیم واجب ہے. پڑھیے قصیدہ ایک اور جی. میں تھوڑی دعا نال جدو گیا نا جی معراج تے کربلا، بسم اللہ بسم اللہ. سوال زندگی لے کر گیا میں کرب و بلا، کفن حسین نے دے کر کہا جیتے رہو. کچھ بندے پیچھے رہ گئے، کچھ بندے پیچھے رہ گئے. کفن حسین نے دے کر کہا جیتے رہو. حسین بولے تو گفتگو کو مزاج وحدت میں ڈھالتا ہے. یہ میرا دو علماء تے ہاتھ تھے، مالک پاک دی کچہری اچ کھڑا. میری کدی بھی یہ نیت نہیں ہوئی جو میں اے چیز پڑھاں تے پنڈال کھلو جائے، ایتھوں میری ڈیری فل ہو جائے، ایس علاقے دے رئیس راضی ہو جان. میری نیت یہ ہوندی ہے کہ جیڑی خیرات علماء والے بادشاہ عطا کیتی ہے نا، وہ 2-4 بندے پیغام نال لے جان تے حاضری ہو گئی. جی جناب، یعنی گھر جان تک کوئی گل ذہن چ بہ جائے. چاچا جی حسین بولے تو گفتگو کو مزاج وحدت میں ڈھالتا ہے. جو کن کی مسند پہ بیٹھتے ہیں یہ اپنے ہاتھوں سے پالتا ہے. ان ہاتھاں نو سلام ہے میرا، ان ہاتھاں نو سلام ہے میرا. مہربانی یہ پڑھیے جی. چلو یہ پڑھ دینے. کربلا جا کے باب توحید تے یعنی دہلیز حسین سبحان اللہ. میں پیشانی رکھی. ایک گل کی تھی، مولا تیری ثنا میں شامل خود ذات کبریا ہے. سبحان اللہ سبحان اللہ. جیو بھائی جیو. تیری ثنا میں شامل خود ذات کبریا ہے. تیری ثنا میں شامل خود ذات کبریا ہے. تیری ثنا میں شامل. تیری ثنا میں شامل خود ذات کبریا ہے. سجدہ کربلا میں توحید کی بقا بسم اللہ. ہر عزادار، ہر ماتمی، ہر علی والا او بندہ جہندے دل چ والی کربلا دی محبت ہے، بھاویں وہ ہندو ہے بھاویں وہ کوئی ہے، جہندے دل چ حسین ہے. ہر او بندہ اپنے مولا نال مخاطب ہو کے پیدا مولا تیرا سر جھکانے والے تیرا سر اٹھا رہے ہیں. ہاتھ قبر تک محتاج نہ ہوئے حیدری. گل کیڑی یاد ہے؟ تیرا سر جھکانے والے تیرا
सर झुकाने वाले तेरा सर उठा रहे हैं तुझको बुलंद करके सबको दिखा रहे हैं तुझको बुलंद करके सबको दिखा रहे हैं तुझको बुलंद करके सबको दिखा रहे हैं तौहीद जिसमें ज़म है वो राज खुल गया है। लो जी मजलिस मैं शुरू करन लगा हुण जिंदगियां थोड़ियां बीत गई आजादारी प्यारे भैया बिस्मिल्लाह ऐ जरा गौर बिस्मिल्लाह जनाबे जान मेरे करोड़ों सलाम जनाबे जान दी नालैन इजाजत मंगी मौला ने इज़्ने शहादत अता फरमाया इज़्ने जंग नहीं बिस्मिल्लाह और याद रखना पाबंदी सिर्फ जनाबे अब्बास ते नहीं सी सब ते पाबंदी सी कर्म हुसैन ने किया कि खुद चले आए वगरना जौन ही काफी थे करबला के लिए जिन्ना तक पैगाम पहुंच गया सलाम है सलाम है सलाम है वगरना जौन ही काफी थे इसने शहादत अता फरमाया इसने जंग नहीं सरकार जौन आए जीन तो उतरे मौला पाक आए जनाब जौन का सर चाया जानू मुबारक रखे जनाब जौन मुस्कुरा पे मौला फरमाया जौन मुस्कुरा क्यों रहे जनाब जौना दिन बादशाह मैं पूरी जिंदगी विच ऐसी खुशबू महसूस नहीं की जेड़ी मैं हुण कर रहा मत्था चुम के हुसैन आदिन ए खुशबू तेरे खून चो आ रही मेरी मजलिस हो गई मेरी हाजिरी हो गई सलाम है तुहाडे हत्थां नूं हबीब रज़ा दा मेहरबानी चाचा ये खुशबू तेरे खून चो आ रही अच्छा मौला हुण मेरे मौला मुस्कुराए जनाब जौना दिन बादशाह इतने चार मिसरे आ गए जी बिस्मिल्लाह सरकार जौन दा सर जानू ते सामने फौज आ गई उमर साद अल्लाह लानत करे ये अगे आ कहता हुसैन तेनू केड़ी गल ते मान है ये मुख्तसर जी फौज है वो लखां दी तादाद कोई 20 साल का जवान कोई 18 साल कोई 13 साल 6 महीने के बच्चे ज़ईफ तो ज़ईफ लोग तेरे काफिले मुस्लिम बिन नौसजा हबीब इब्ने मज़हर अबरू लटके कमर झुकी दाढ़ी चिट्टी ये जौन आखिरी सामा ते हुसैन अजय भी वक्त बैत करो मौला फरमाया खामोश बदन पे जौन के जितने भी जख्म गहरे हैं खुशी में आह ना बदले तो मैं हुसैन नहीं जिंदाबाद भाई जिंदाबाद जवानी मानो मेरा दिल चाहता है चौथे मिसरे ते जिंदा सा चलता नामे अली चाहे खुशी में आह न बदले तो मैं हुसैन नहीं मौला फरमाया मेरे हबीब के अबरू की एक जुम्बश से फुरात राह न बदले तो मैं हुसैन नहीं दोवे हाथ ऊंचे करके बोलो हैदरी चीते रहो आबाद रहो
میرے مولا مسکرا پہ جناب جونا دن بادشاہ کیا میں تواڈی مسکراہٹ دی وجہ پوچھ سکنا مولا تسی کیوں مسکرائے ہو پیشانی چمی بسم اللہ داڑھی چمی میرے بادشاہ حسین فرمایا جون فیصلہ آپ کر بنجر زمین سے بھی ایک نور کھل گیا اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر گل گڑیا دے بنجر زمین سے بھی ایک نور کھل گیا ہے بنجر زمین سے بھی تمہاری معرفت و سلام ہے نور کھل گیا ہے بنجر زمین سے بھی سر اٹھاؤ توجہ کھل گیا ہے میرے جان کے لہو میں میرا خون مل گیا سبحان اللہ ہاں میرے جان کے لہو میں میرا خون مل گیا ہے میرے جان کے لہو میں میرا خون مل گیا ہے تیرے خون کی وجہ سے ہاں اس خاک میں شفا مولا فرمایا جون جیڑا تو میرا حیا کیتا ہے جیڑی تو میرے نال وفا کیتی میرا دل چاہندا ہے میں تینوں ایدا صلہ دیاں اس دھرتی دے واسیو بھائی علی رضا جی بسم اللہ جیڑا لفظ میں پڑھن لگا نا بسم اللہ اے مین پتراں تو پیارا ہے کیا بات ہے یہ لفظ میں نہ اپنے پتراں تو بھی پیارا ہے جڑا میں پڑھن لگا جنہ ماواں دیاں جھولیاں جو ذکر سننا شروع کیتا ہے سر چاہ کے اپنے نوکر دی گل سنو شیعہ تے دکھ لگے گا جس لفظ آیا کیتا مولا فرمایا میرا دل چاہندا میں تینوں صلہ دیواں حسین دے قدماں تے ہاتھ لا کے جناب جونا دن مولا علیہ السلام تے تساں مینوں اگے ہی کر دیتا ہے شاباش جیو بیٹا کیا کہنے جناب دے علیہ السلام تے تساں مینوں اگے کر دیتا ہے اے مسلمان زد دا علاج کوئی نہیں لڑائی دا فائدہ کوئی نہیں انیاں گلاں اپنے آپ کو پوچھ لینا ہے جدو وضو کر کے مسلے تے جانا ہے نا تے جے تھوڑی جی بھی غیرت ہے تے اندر والے بندے کو پوچھ جیڑا علیہ السلام کر دے وے او آپ کی ہوندا ہے میرا دل چاہتا ہے میں تینوں صلہ دیواں جی بسم اللہ اللہ اکبر مولا فرمایا جون میرا دل چاہتا ہے میں صلہ تین او دیاں جڑا کسے علیہ السلام کول نہیں واہ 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 سبحان اللہ آدم تو لے کے عیسیٰ نبی تک اے صلہ کسے نبی کول نہیں مولا بسم اللہ ہاں فرمایا ایک وعدہ کر اکھیں بند کر جدو میں آنکھاں ادو کھولے جناب جون نے اکھاں بند کیتیاں میں تے انج پڑھدا رہنا
مارا جل بحرین دا طاہر تے طیب موتی جناب جون نو چاہ کے تطہیر دے کعبے دے اندر داخل ہو. سبحان اللہ. میں لکھ بسم اللہ کراں توڑیاں جتیاں نو سلام ہے جنہیں لفظ سنیں. جناب جون دیاں اکھی بندن حسین بادشاہ دی آغوش جناب جون دا سر. فرمایا جون جی مالک جون. جون میں حسین حکم دے رہا ہوں اکھاں کھول. جناب جون میں اکھاں کھولیاں. جناب جون دن بادشاہ اس سلا کیڑا ہے جنہاں تساں وعدہ کیتا ہے ان دا سلا کیڑا ہے؟ نظر اللہ نیاز حسین اپنے نوکر دی گل یاد رکھیں. زندگی دا پتہ نہیں بھائی علی رضا جی معرفت دا سمندر میں جھولی تک پہنچان لگا. مولا سلا کیڑا ہے؟ ہن میرے مولا دی اکھاں وسیاں. فرمایا جان فیصلہ آپ کر لے اس تو بڑا سلا کیڑا؟ تطہیر کے شہر میں چھوٹے ہیں یا بڑے ہیں پردے میں رہنے والے تیرے سامنے کھڑے ہیں. اے تواڈے تے کرم ہے بی بی پاک دا تواڈی معرفت نو سلام ہے. اے تواڈے تے کرم ہے فاتح شام بی بی دا صدقے جاواں سلام ہے تواڈی معرفت نو. نوکراں تطہیر کے شہر میں چھوٹے ہیں یا بڑے ہیں پردے میں رہنے والے اللہ تیرے سامنے کھڑے ہیں. اگلی گل سنیں پردے میں رہنے والے تیرے سامنے کھڑے ہیں. سب تجھ پہ رو رہے ہیں. یہ حسین کا صلہ ہے. سب تجھ جون اس تو بڑا سلا کیڑا دیواں میری ترائے بہنا سر تے قرآن چاہ کے. جون میں اس تو بڑا سلا کیڑا دیواں جنت البقی چھڑ کے میری ماں میرے خیمے میں چاہیے. یہ حسین پردے میں رہنے والے تیرے سامنے کھڑے ہیں. سب تجھ پہ رو رہے ہیں. یہ حسین کا صلہ ہے. قرآن نہیں آئے تاندے ہاتھ روج گئے. غلاف کوئی نہ ہے حرف زخمین. میری عادت ہے میری عادت نہیں مولا دی عطا ہے کہ میں مسائب وچ بھی پیغام ارسال کرنا. آل محمد مظلوم نے مجبور نہیں. بے شک علی دیاں دھیاں دیاں چادراں لتھیاں نے حجاب نہیں. بھاویں ہتھاں چ کڑیاں پیراں چ بیڑیاں گل چ توک سورج یارہ محرم سجاد آنکھیت چڑھے. شاباش جنہیں اس جملے تے ہائے کیتی ہے میرا دعا ہتھانا سلام ہے. جی کراں نوکری سورج یارہ محرم سجاد آنکھیت چڑھے ہے. چلو ایک جملہ پڑھ جاواں
ایک توک دووے پیو تے پتر توک دی تعریف ہے وے نہ کھبے ویکھن دیندا ہے نہ سجے ویکھن دیندا ہے نہ کمر سدھی کرن دیندا ہے نہ سامنے ویکھن دیندا ہے چاروں سائیڈ تے لوہے دیاں سیکھاں دیاں کل ہوندے توک ایک ہا قیدی دو ہے ان ایک بندے سوال کیتا آدھا مولا داؤد نبی دا معجزہ لوہا موم کرنا مولا فرمایا وہ ساڈا نام لے کے کردا سی نہیں تھوڑے بندے سمجھے ہے مولا توڑا نام لے کے فرمایا ہاں یہ وقت مولا تسی دووے پیو تے پتر ایک توک اتنے اوکھے تے لوہے دا وزنی توک رات ودی حسین دے پتر دی مولا اس دے پاس وے کہہ دن تیرا کی خیال ہے میری گردن اس توک جھکائی ہے انشاءاللہ ایک بندے نو سمجھ آ جائے تے میری نماز مکمل مولا فرمائے تیرا کی خیال ہے اس توک دی وجہ تو میں انجا مولا بات کوئی معجزہ دکھاؤ نا یہ توک دا لوہا موم ہو جائے باکر دے بابے فرمایا میں اس توک دی وجہ تو نہیں جھکیا تن پتہ کوئی نہیں میرے سجے پاسے کیڑی بی بی کہہ دے میں تے اپنی ماں دے احترام دی وجہ تو رکوع وچ پہ ٹردا کسے بی بی پوچھیا علی دی دھی تو بی بی تواڈی پوری زندگی وچ اوکھی رات کیڑی آئی اچھا وین کر کے میری سین فرمایا شام غریبا علی دے پترا پارا دیتا علی دیاں دھیاں نہ ستیاں علم عباس دی قسم بھائی علی رضا جدو علی دی دھی پارا دیتا علی دے سارے پتر دریا دی منت سم گئے دن چڑیا سجاد دے ہتھاں دے گنڈ آئی ماں دے پاسے ہاتھ ودا گیا دن اماں مسلمان مکان دینا ہے میری سین گنڈ کھولی میرے تو زیادہ تسی جان دے وچ کیڑی شے آئی جی وات ویر دی مقتل دو ڈٹھا بی بی رو کے آدن وے ویر جواب دے پہلے کن پواواں ماتمی آؤ میری سین دے لفظ نہیں مکے دو مہندی آلے ہاتھ باہر آئین آواز ہے اماں پہلے من پوا دھی دے ہاتھ حاضرن علی اکبر دی ماں دے ہتھاں چ میری سین اپنے ہتھاں نال زیور پائن سیرے والے پتر دی ماں دے ہتھاں چ اپنے ہتھاں نال علی اصغر دی ماں دے ہتھاں چ اپنے ہتھاں نال لاہور دی ملکہ سین دے ہتھاں چ اپنے ہتھاں نال مہندی والے ہتھاں چ اپنے ہتھاں نال 4 سال دی بطول اپنے ہتھاں نال آخر تے 2 ہتھ ودن کر سوال کہندے ہتھن سین سیدہ فضا
بی بی آدن تھی علی دی میرے ہاتھ حاضر ان میرے ہتھاں چ کڑیاں پا بی بی آدن اکبر دا بابا انہاں ہتھاں چ کیویں کڑیاں پاواں جنہاں نال میری ماں نو پٹیاں بندھی رہی انہاں ہتھاں چ کیویں کڑیاں پاواں جنہاں ہتھاں نال میرے سامنے قرآن رکھ دی رہی تیریاں زلفاں سنوار دی رہی جے تیرا دل نہ دکھے بھائی علی رضا جی ایک جملہ پہاڑ ماں صاحب دا پڑا تیرے ڈر دی وجہ تو ذاکر گھٹ پڑ دین جھوٹ بولا مجرم ہوا چاچا جی جنہ بی بی فضا ہاتھ ودائن سجا ہاتھ ترٹا ہویا کر سوال حبیب رضا کیڑے ویلے ترٹا ہے جوانی مانے جڑا شمر میری سین دے برگے چ ہاتھ پایا اس ویلے بی بی فضا گیا دن پیچھے ہٹ اے کوئی بے وارث ہے انج برکا بنی رہی سین دے ہتھاں وچ میری سین اپنے ہتھاں نال پوائیاں جس جملے واسطے میں گل شروع کی تھی جیڑا میرے نزدیک سب تو وڈا مصائب ہے جیڑا جملہ میرے جگر دا روگ بن گئے جیڑا جملہ بھائی جی میں کفن وچ بطول دے پتر دے سامنے لے جانے مجلس مک گئی کلا بے کے سوچی میں پڑھیا کی تو سنیا کی ماما بھیڑا تھیاں اللہ تواڈے پیکے مان سلامت رکھے ہر سین دے ہتھاں چ کڑیاں آن دی ماں پائیاں اس ویلے جہان غرق کیوں نہ ہویا جڑا آن دی ماں ہاتھ ودا کیا دیے سجاد تو میرے ہتھاں چ کڑیاں سیدہ دا بابا تیرا ضربانال مرینا سوکھا او بابا ماں دے ہتھاں چ کڑیاں پڑا اللہ دھیاں دے بخت نیک کری اللہ پتران دے بخت نیک کری ہاتھ رج گئے سارے چپ کرو میرا ایک لفظ سنو ہاتھ رج گئے تے محمل آ گئے ایو میں پتر قربان کراں میں ماں دا برکا تیری نہ لین تو قربان کراں اکبر دے بابے دا زین تو لانا سوکھا آن دی ماں دا انج کر کے معمل تے چڑھنا اوکھا بیٹا بی بی پاک نو سب تو زیادہ مان کن دیتے ہیں یہ ماما دی تربیت آسان نکے نکے بچے ایک لمحے تو پہلے انہاں کہ مولا عباس تھے پہلے ہاتھ ہنجائے بعد اچ انج بدن کیونکہ ماتم نہیں نہ رکدا جان کے اتھاں گزاریا نے جتھے علمہ والے دلاش آئی صدقے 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 جن مذہب چ ماتم جائزے وین تو آڈے حصے دائے انج ہاتھ بدے ہویا ہے اپنے علمہ والے بھرا دے کولو جڑا آن دی ماں دا معامل لنگائے علی دی دھی وین کر گیا دی مقتل سے تیری لے کے تیرا نام جا رہی ہو میرے ساتھ ہے سکینہ میں شام جا رہی ڈیڑھ منٹ زندگی دا پتہ نہیں ہن میں تیرے کے منت کرن لگا زندگی چ ملاقات ہوئے نہ ہوئے جے اپنے آپ نو شیعہ سمجھنا ہے کس مولوی دے آکے لاکے علی ولی اللہ نو کنڈ نہ کری جھوٹ بولا بطول دا مجرم علی ولی اللہ پیچھے قتل ہوئی یا محمد دی دھی علی ولی اللہ پیچھے رلیانی عباس دیاں سینی بھائی علی رضا یزید دے دربار چ رملہ آئیے
آدھیے قیدن تیریاں پیران دیاں تلیاں پھٹیاں کن زخمی پھٹیا چولا زخمی ڈھیرے زندگی تھوڑی رول چوکھا گئی ہے قیدن تیرا جرم کیڑا ہے کیڑا شیعہ جندہ ہاتھ ہوئے تے ماتم نہ کرے رسی چو گردن پھیر کے اصغر دی بھیڑا دی اور رملا میرا ایکو جرم میرے دادے دانا علی ہے مرحبا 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 جے حسین دا ماتمی ہے کسے مولوی دے آکے لگ کے حسین دے اکبر دی زنجیر زنی نہ چھڑی حسین دے اکبر دا ماتم نہ چھڑی میں آپ بھی زنجیر زن میرے بھرا بھی زنجیر زن میرے پتر بھی زنجیر زن سنتے بھامے نہ سن او پتر مر جائے جیڑا جیندہ ہوئے تے اکبر دا ماتم نہ کرے جتنے بندے زنجیر مار دیو تو ان بی بی دا واسطہ ایک باری ہاتھ کھڑے کرو میرا توڑیاں جتیاں نو سلام ہے میرا توڑے عقیدے نو سلام ہے جنہ ہاتھ کھڑے کی تن میں نے بول کے دسو جدو زنجیر مار کے گھر جان دیو کسے نو بھیڑا دیئے آ میں تیری گنڈ صاف کرا کسے نو ماں آ دیئے آ میں تیری گنڈ صاف کرا اما تمیاں جنہ سجاد گنڈ صاف کرنی آئیو نا دے ہاتھ روج گئے جیڑی آدھی آئی وے ویر بھیڑ دے ہاتھ روج گئے جیڑی آدھی آئی سجاد میں قید ہو گئی اللہ لعنت اللہ علی القوم الظالمین وصلی علی